صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سخیادہ سلطان علی سخیادہ سلطان علی رب نے بدھائی شان علی مدنی دے جد جان علی مدنی دے جد جان علی چہرہ تک قرآن علی سخیادہ سلطان علی سخیادہ سلطان علی کعبے دائے نصیر علی کعبے دائے نصیر علی مدنی سیدہ ویر علی مدنی سیدہ ویر علی زہرا دی مسکان علی زہرا دی مسکان علی سخیادہ سلطان علی رب نے بدھائی شان علی مدنی دے جد جان علی مدنی دے جد جان علی چہرہ تک قرآن علی سخیادہ سلطان علی حیدر وانگو کوئی نہیں آیا حیدر وانگو کوئی نہیں آیا کعبے اندر کوئی نہیں جایا کعبے اندر کوئی نہیں جایا شاہ زمن مردان علی شاہ زمن مردان علی سخیادہ سلطان علی سخیادہ سلطان علی رب نے بدھائی شان علی صحابہ داوی مشیر علی صحابہ داوی مشیر علی منی صحابہ پیر علی
بندی صحابہ پیر علی اے مومنت مہربان علی مومنت مہربان علی سخیادہ سلطان علی سخیادہ سلطان علی ایک رمضان شہادت پائی حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ کی شہادت 21 رمضان مبارک جنہ دی ولادت کعبے دے اندر ہے تے شہادت مسجد دے اندر ہے سبحان اللہ کیا بات ہے 21 رمضان شہادت پائی قاتل نے لعنت جائی قاتل نے لعنت جائی دشمن لئی امان علی دشمن لئی امان علی سخیادہ سلطان علی سخیادہ سلطان علی رب نے ودھائی شان علی نار علی تے جو بھی سڑی سی نار حیدری نار علی تے جو بھی سڑی سی منافق دوزخ اندر بڑی سی بغض تے حب پیمان علی بغض تے حب پیمان علی سخیادہ سلطان علی سخیادہ سلطان علی رب نے ودھائی شان علی مدنی دے جد جان علی چہرہ تک قریان علی سخیادہ سلطان علی سخیادہ جو بھی علی کو حق دے منے سی جو بھی علی کو حق دے منے سی کو سر پیسی جنت ویسی جنت بچ ذیشان علی جنت بچ ذیشان علی جنت بچ ذیشان علی سخیادہ سلطان علی سخیادہ صابری جگدا مولا علی صابری جگدا مولا علی شان چا بخشی ذات جلی میرا دین ایمان علی میرا دین ایمان علی سخیادہ سلطان علی رب نے ودھائی شان علی
مدنی دے جد جان علی چہرہ تک عریان علی سخیاں